اون تارق جميل يا دم انت واقعي يا لي والا ہے ازائنی حضرت سنے درے پر نہ میں اجا ہونے حال تے تبے قصیدے یاد کھلوتا کرے بھائی ادے تساں اس جا تے بیٹھو بھائی پورا شہر کراس کرنا پوندے اگر تساں بیٹھے تو ادھر ہور کہے اوے تساں کوئی اگر کہیں دسنا یہ چوکی ونجا نوے قصیدے کل ہے پہلے کون سناونا چاہنا گل کر پیادا ایسا شعر پڑا دل خوش ہو جان سنا بھائی خم تے سروے میرا دہت نب کے خم تے سروے میرا دہت نب کے خم تے سروے میرا دہت نب کے حدیثاں دا ترجمہ ہے تے میں او ڈھال کے ان کر کے تانوں پڑھ کے سنا رہا جواناں جنت دے سردار کون ہیں اے بندے سن لے اور ادھر کیوں ویندے پین جنت دے کراچی وان کے جڑے یزید زندہ باد میں اکھا شالا ادائی ونجو جدے یزید ہے سارا ٹبر ادائی ونجو آو میرے پیراں دی گل سن میرا پیر علی علیہ السلام کے شان دا مالک میں پتہ کوئی نہیں صرف اللہ اور پاک محمد جان دے اونج میں جڑی نوکراں دی عادت ہوندی او عادت پوری کرن دی خاطر پیا دا جے جے بچڑے جنت دے سر